رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول. آمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد کما تحب و ترضا لہو. یا رب العالمین تیرے پیارے حبیب دا سونا عالی شان ذکر اساں اپنی استطاعت دے مطابق کیتا ہے تو اپنی شان دے مطابق اس دا اجر عطا فرما. یا رب العالمین جتنا انتظام و انسرام کیتا گئی ہے سرکار کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر واسطے اپنی پیاری بارگاہ دے اندر قبول فرما. علامہ ارشد صاحب، بھائی شفقت صاحب اور انہاں دے والد صاحب غلام شبیر نے اپنے بیٹے وقار یونس دی شادی تے جڑا انتظام کیتے حضور دے میلاد والا، یا اللہ انہاں کو برکتاں عطا فرما. یا اللہ انہاں دی شادی دے اندر برکتاں نازل فرما. بھائی وقار کو انہاں دے گھر والا کو اپنی اگلی زندگی دے اندر کامیابیاں اور برکتاں نصیب فرما. یا رب العالمین انہاں دی اگلی زندگی دے اندر سرکار کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے طفیل برکتاں نازل فرماویں. یا اللہ انہاں کو خوشیاں نصیب فرماویں. جس محفل دے اندر جتنے احباب آئیں جتو چل کے آئیں انہاں دا چل کے آونا اپنی بارگاہ دے اندر قبول فرما. یہ دوست جائز مرادہ گن کے کھڑے یا اللہ سرکار کریم دے پاک ذکر دا واسطے ہر دی ہر جائز مراد کو پورا فرما. یا اللہ اگر کوئی بے اولاد آئے کھڑے تا مصطفیٰ دے پاک ذکر دا واسطے اولاد نرینہ عطا فرما. اگر کوئی بے رزقار ہے تا حلال دا رزق عطا فرما. یا اللہ اگر کوئی بے اطمینان ہے تا اطمینان قلب عطا فرما. یا رب العالمین انہم سارے مکینہ کو مصطفیٰ دے سارے غلامہ کو حضور کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر دے طفیل آبادیاں اور برکتہ نصیب فرما. خصوصاً چاچے غلام شبیر دے گھر دے اندر برکتہ نازل فرما. یا اللہ اسے بیٹا نو اتفاق اور محبت نصیب فرما. ساری دعا ان دے حق دے اندر قبول فرما. بھائی وقار یونس کو یا اللہ خوشیاں نصیب فرماویں. یا رب العالمین اس کو سرکار کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مطابق زندگی گزارن دی توفیق نصیب فرماویں. انہاں نے جتنے باقی معاملات شادی دے راندے پین باخریت اپنے حبیب دا صدقہ منزل مقصود تک پہنچاویں. یا رب العالمین جتنے انہاں دے معاملات سرکار کریم دا صدقہ انہاں دی مدد فرماویں. اللہم بارک لنا فی رزقنا، اللہم بارک لنا فی قوتنا وفی قوتنا، اللہم بارک لنا فی بیوتنا، اللہم بارک لنا فی مالنا، اللہم بارک لنا فی اولادنا. یا اللہ سرکار کریم نے ذکر دا واسطے سارے بیٹا کو سرکار کریم نے نواساں دی سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما. اور ساری بیٹیاں کو سیدہ طیبہ سیدہ زہرہ پاک سلام اللہ تعالی علیہ دی پاک سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما. الہی بحق کے بنی فاطمہ کہ برکول ایمان کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، منو دست دامان آل رسول وصلی اللہ تعالی.